حضرات آئیے میں حضرت امام باقر رحمہ اللہ دا ایک سچا واقعہ تہاڈے سامنے پیش کرنا، انشاءاللہ ضرور سینے دے اندر ٹھنڈ پے گی، ذرا ایک واری بہار پیدا کرو جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی زندگی پاک تو پتا چلتا ہے کہ سب نالوں کرن والا رمضان دے اندر پہلا کام ہے جے کہ اللہ پاک دا شکریہ ادا کرنا ہے، جے چاہندے ہو نا اللہ پاک دا شکریہ ادا کرے تے کنا لفظاں دے نال اللہ پاک دا شکریہ ادا کرنا ہے۔ حضرت امام باقر رحمہ اللہ دے بارے میں پڑھیا نبی علیہ الصلوۃ والسلام دے خانوادے دے لوگ حضرت امام علی دی لڑی دے اندروں آنے والے امام باقر رحمہ اللہ، اور یہ واقعہ میریاں کتاب اندر بھی موجود ہے، ایک خاص طبقے دی جماعت دیاں کتاب اندر بھی اے واقعہ صحیح سند دے نال موجود ہے۔ ایک مرتبہ نا امام باقر رحمہ اللہ دی اونٹنی گم ہو گئی تے بڑے پریشان ہوئے، انہاں نوں اونٹنی دے نال بڑا پیار سی، بڑی الفت سی۔ شیخ صاحب توجہ میرے وال، توجہ ہے نا جی، انشاءاللہ طالب علم دی گل سن رہی ہو نا جی، دعا بھی دیا جی مینوں ماشاء اللہ جی، میرے استاد بھی نے بڑے پیارے نے، میں بڑی دیر تو انہاں دے کول آنا، ادو پڑھتے ہونے سر استعانہ بغلہ دے اندر، ادو دی ماشاء اللہ شیخ ساڈے نال محبت کرتے ہیں، دعا کرو اللہ انہاں دی عمر دراز فرمائے۔ حضرت امام باقر رحمہ اللہ نے ایک مرتبہ اونٹنی گم ہو گئی تو بڑے پریشان ہوئے، انہوں نے انہاں لوکاں نوں دسیا پوچھیا ویکھیا اونٹنی نہ ملی۔ حضرت امام باقر رحمہ اللہ دی اونٹنی گم ہو گئی ہے تے انہاں دی اونٹنی ملدی نہیں پئی، انج تہجد دا وقت اللہ پاک دے در تے آ گئے۔ توجہ میرے وال سنو لوکو، جنہاں نے تہجد دے نال پیار کیتا ہے، اللہ پاک دا جنہاں نے شکریہ ادا کیتا ہے، حضرت امام باقر رحمہ اللہ انج اللہ پاک دے در تے آ گئے نے، انج ہاتھ چک لے نے تہجد دا ویلا، انہاں نے دو رکعت نفل نماز پڑھی ہے تے اپنے اللہ پاک دے نال گلاں کر رہے نے۔ او لوکو میرا دل کردا ہے جڑیاں گلاں تہجد دے ویلے امام باقر اپنے اللہ پاک دے نال کر دے، اللہ دی قسم میرا دل کر دے میں اج دے تزکیہ نفس پروگرام دے اندر گلاں تہانوں ضرور سنا کے جاواں۔ حضرت امام باقر نے اج ہاتھ چک لے نے تے اپنے اللہ پاک نو کہہ رہے نے لا ان رد اللہ۔ حضرات ذرا الفاظ تے غور کریا جے، قاری ضیاء الرحمان صاحب الفاظ تے غور کریا جے، عربی عبارت تے غور کریا جے کہ لا ان رد اللہ لا احمدن محمدتن تا یا رزاقا، اے میرے اللہ میں تیرا گناہگار بندہ، میں تیرا لاچار بندہ، میں بے بس بندہ، اللہ سونیا میری اونٹنی گم گئی ہے تے تیرے تو علاوہ اونٹنی نو واپس لے آن والا کوئی نہیں، اللہ سونیا میں تیرے کولوں دعاواں کرنا کہ میری جدوں اونٹنی مل جاوے میں تیرا اتنا شکریہ ادا کراں گا، اتنا شکریہ ادا کراں گا کہ شکریہ ادا کر کر کے ڈھیر وی لا دیاں گا تے عرشاں والیا ربا میں تینوں راضی وی کر دیاں گا۔ چند دن تو بعد نے انہوں کی اونٹنی واپس آ گئی، چردی چردی کتنے جنگلوں سے نکلی واپس آ گئی، تو جس ویلے انہوں کی اونٹنی واپس آئی نا تو انہوں کے سن جڑے یمینوں یہ سار دائیں بائیں جانے والے یار بیلی جنہ کے سامنے رب دے نال گلاں پہ کرتے سن، وہ کہن لگے حضرت جی تسی تے اپنے اللہ پاک دے سامنے اج تہجد دے ویلے ہاتھ چک کے دعا کرتے پے سو، اللہ میری اونٹنی مل جاوے میں تیرا شکریہ بڑا ادا کراں گا، تے سانوں بھی دسو حضرت جی کہڑے لفظ نے جنہ دے نال شکریہ ادا کیتا۔ حضرت امام باقر رحمہ اللہ نے گل سنی ہے، توجہ میرے وال حضرات، جوم جایا جے عربی دا جملہ سن کے تے طالب علم دی گل پلے بن کے لے جایا جے، ماما پہنا سماد برما رہی نے۔ حضرت امام باقر رحمہ اللہ نے گل سنی ہے تے اکھان دے اندر آنسو جاری ہو گئے، کہندے نے او میرے او یارو، نبی علیہ السلام دے نال پیار کرنے والو، محبت کرنے والو، انج میری نگاہ جدن میری اونٹنی تے پئی ہے تے میری اونٹنی چردی چردی واپس آئی، انج میری نگاہ میری اونٹنی تے پئی ہے تے زبان دے اندرو جوم جوم کے میں ایک جملہ پڑھیا تے میں کی کہنا الحمدللہ، جوم جوم کے میں ایک جملہ پڑھیا الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ او یار کی سمجھ دیو الحمدللہ کوئی چھوٹا جیا وظیفہ ہے، ادا حجم چھوٹا، ادا قد چھوٹا، ادا سائز چھوٹا ہے، اللہ دی قسمیں پوچھو میرے علماء دے کولو الحمدللہ دے اندر تے اللہ پاک دیاں تعریفاں دے سارے گوشے ہی بہ گئے جے، الحمدللہ دے اندر تے اللہ پاک دیاں تعریفاں دے سارے زمرے آ کے جمع ہو گئے جے۔